دروازے کھل ویندن جی میں کھل دن باری تعالیٰ فرمائے رب دی رحمت دے دروازے کھل دن رب ذوالجلال اپنی شایان شان دنیا دی طرف متوجہ ہو کے اعلان فرمائیں دے او لوگو حل من مستغفر ہے کوئی اج دی رات جڑا میں پروردگار تمہیں اپنے گناہوں دی معافی منگے رب ساری زندگی دے معاف فرما دے اس واسطے میاں محمد بخش صاحب فرمیندن لوگو اے رحمت دا مہینہ ہے اون دی عظمت تے جناب والا خزانے وچوں جھولیاں بھرن دا مہینہ ہے اون دی رحمت دے خزانے وچوں جھولیاں بھرن دا مہینہ ہے تائیوں تے میاں محمد بخش صاحب فرمایا لوگو رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا تجھے ایک قطرہ بخش مینو کم بڑھ جاوے میرا حضور دے غلام جنگا جنگا یہ عقیدہ تے ایمان ہے کہ رب دی رحمت اگر ایک قطرہ مل ونجے جھولیاں آباد تھی ویسن او حضرات والا ہتھاں کو بلند کر کے ایک باری سبحان اللہ دی ویل لے سی فرمایا رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا تجھے ایک قطرہ بخش مینو کم بڑھ جاوے حضور دا غلام مگر اسا اپنی زندگی تے غور کروں اپنے عمال دے کردار دی طرف توجہ کروں دیکھوں تاول پتہ لگ سی اسائیں لائق کوئن سے جو بخشے ونجوں ای لائق کوئن سے جو ساری جناب والا بخشش ہو جاوے اس واسطے میاں صاحب فرماندن لوگو جے میں بیکھا اپنے عملہ والے کچھ نہیں میرے پلے پر جے بیکھا تیری رحمت بلے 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 پال علیہ السلام دے غلامو اے رب دیاں رحمتاں کو لٹن دا مہینہ ہے یاد رکھو ہر عمل دنیا دے اندر بندہ کریندا ہے اندی خواہش ہے اندی جنت وچ ونجے تساں بھی اے سارا پروگرام کیوں سجائی بیٹھے تھے جو سونا رب ذوالجلال سارے بھائی جان سید کلیم شاہ صاحب کو جنت عطا فرماوے یہ واسطے کٹے تھے بیٹھے نا